کچھ حیا کر جدو اتنا اچھا بولی نا تے یزید نو بڑی تکلیف ہوئی. یزید آکھیا کون عورت ہے جڑی میرے دربار وچ اینا اچھا بولے میری اتنی طاقت ہون دے باوجود لیاؤ تلوار مارے دا سر لا کے رکھ دیو. حبش دے لوگ سن سپاہی سن جڑے یزید دے پہرے دار سن. جس حبش دی ملک دی گل آوے نا جس باہر تواڈے پنڈ دی گل آوے ماڑا بندہ بھی آندا ساڈے پنڈ نو گال نہ کڈی بندے غیرت مند بول پوندے نے. غیرت نو کوئی نہیں ہوندی غیرت مند بول پوندے نے. جس لوگ گل کیتی نا کہ اے کون ہے تے کتھوں دی رہن والی ہے انہاں کہ جی حبش دی رہن والی ہے. اس کہندا سر جڑا تلوار مار کے لا دیو. جڑے جوان لمحہ تے کھڑے ہیں نا جوان لمحہ تے کھڑے ہیں انہاں تلواراں کڈ کے تے باہر کڈ لیا. نہ کہ خبردار ساڈے ملک دی عزت ہے جس فضا لات کیتا سی ہن سر لا کے رکھ دیواں. انہی گل کیتی تے سیدہ زینب نے قسم پیدا کرنا لی دی مدینے علموں کر کے کیا نانا جڑیاں ساڑیاں نکرانیاں نے انہاں نو کو گل کرے تے تلواراں لوکی کٹ لیندے نے تے تیریاں بیٹیاں کتھوں چلیاں نے ساڑے واسطے کوئی بندہ تھاڑا سپورٹ بھی کرنا والا نہیں رہ گیا. عزیزان گرامی پھر اس دنیا دے ظالم نے دربار اس بلایا زین العابدین. یہ تھی کافی کہتا ڈیڑھ لگتا لیکن میں صرف 10 تو 15 منٹ گل ختم کر لگا. دربار دے وچ بلایا گلاں کیتیاں اوے زین العابدین تیرا بابا اقتدار واسطے آیا حکومت واسطے کیا آیا. آپ نے فرمایا نہیں تیرے دل وچ غلط فہمی ہے میرا بابا تے اپنے نانا دے دین واسطے آیا. اس نے کہا ویکھ لو ہر گیا ہے تے میں جیت گیا. کمینے یزید جدو کیتی نا گل سید زین العابدین مسکرا کے دے نے بے ایمانا تیرا نام و نشان نہیں رہنا. میرا بابا دھڑ کربلا چ پیا تے سر نیزے تے پھر بھی قرآن پہ پڑھدا قرآن پہ پڑھدا. تینوں ہوش ہے تو ہریا کہ اسی ہریا آخر تین کو دینے تقریباً تیرے تاریخ دے وچ ہور بھی گلا زیادہ بھی دسیا گیا لیکن تین زیادہ مضبوط روایت جڑی ہے تین دن دی ہے. یزید کمینے آکھیا کہ حسین انہوں پتہ لگ گیا کہ میرے حالات خراب ہونے لگے نے. اس وقت حسین العابدین دے نزدیک ہویا بلایا کہ تو انہوں مال چاہیے دولت چاہیے جو کچھ چاہیے. آپ نے فرمایا چلو چند چیزاں دے دیو کچھ ساڑھے خیمے دے وچوں تساں چادراں کڑیاں نے وہ دے دیو. دوسرے نمبر تے میرے بابا دے قاتل دے دیو. ایک کو سوال ہے سواری کربلا واپسی ہر بندہ جیڑا آج یزید نو رحمت اللہ آندہ ہے نا یہ بھی وہ دینار دی رحمت اللہ اللہ دی جڑا انہوں آندہ وہ کمینہ ہی نا. امام زین العابدین نے فرمایا کہ میرے بابے دے قاتل دے چھڑا. کسی دا باپ قتل ہو جائے میں گل بڑی تسلی نہ سمجھا کے کرنا چاہنا تے بندے ڈی پی او ڈی سی ہو جائے تو انہوں نے ساڑھے ملزم پہلے پڑھتے پھر اسا دھرنا ختم کرنا نہیں تھے تھی مار جاما دے. ڈی پی او مجبوراً بندے ہفتے دے وچ پیش کرتا ہے کہ نہیں پڑھتا. یزید کمینے نے امام حسین دے پتر نے جدوا کیا نا بتوا نا میرا گناہ کوئی نہیں گل اتنی ہے کہ میرے بابے دے قاتل دے شاہ. اس یزید دا بوتھا تھلے ہو گیا جے سچا ہوندا قاتل کٹ کے اگے دے دیتا. عمر سعد نو کچھ کیتا ہوندا شمر نو ماردا ہولی نو ماردا تلواراں ماردا مار کے دا زین العابدین میں مار چھڑے نہیں تے جے انہاں نو مار چھڑدا نا ساریاں نو ہولی نو مار سکدا ابن سعد نو مار دیندا اس طرح کر کے سباں نو مار دے جنہاں کربلا دے وچ حسین نو شہید کیتا تے میں ممبر تے بیٹھ کے اج انہاں دا ذکر کرنا. میں ذکر یزید دا ممبر تے بیٹھ کے کردا بے اس چنگا کیتا مارے جو جاندا میں بے گناہ جدوں لڑتی اس انہاں نو سوٹی بھی نہیں ماری تے مڑے نو بے گناہ ملک منصب تے نہیں آ سکدا. تواڈے کول مولویاں دے دھیان دے رہن مینوں اس گل دا بار کوئی نہیں. میں تے حسین دے نال دا یزید دے نال جڑا او لگا پھر عزیزان گرامی پھر صبح دا وقت جدو ہویا نا صبح زین العابدین آکے اسے کہا بھی جمعہ دا دینے تے خطبہ تسا دینا ہے. زین العابدین نے خطبہ دینے واسطے قریب ہے سرکاری مولوی ممبر دے بیٹھا اسی یزید کی تعریف شروع کر دی. امام زین العابدین نے ٹائم نہ دیتا. پھر بعد میں جس وقت جمعہ تو بعد اذان ہونے لگی نا اشہدو انہ محمد رسول اللہ دے لفظ بولے تے زین العابدین مؤذن دے سامنے کھڑے ہو گیا کہ اللہ واسطے ایک باری رکیاں جو آنا رک رکیا. اس کا یزید کمینیاں دس تے صحیح اس اذان وچ تیرے نانے دا ذکر ہے یا میرے نانے محمد مصطفیٰ دا ذکر. انہوں پتہ لگ گیا بے حالات خراب ہو گئے نے. لوگوں نے پتہ لگ گیا بے یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بیٹے نے یہ باغی شاگی نہیں حالات خراب ہو گئے. انہوں نے مڑ کرو ہی سارا سلسلہ شروع ہو گیا رولا پڑ کھڑا. اے بشیر بن نمان جڑے سن جڑے کوفے دے گورنر سن نا انہاں نو کمانڈر بنا کے تے اس قافلے دے نال پھر سید زین العابدین تے سید زادیاں نو واپس ٹوریا. عزیزان گرامی جس وقت
کوفے دا تے مدینے دا سیدھا روڈ آیا نا، اس روڈ تے امام زین العابدین بشیر بن نعمان کیا حضور مدینے جانا ہے یا کربلا جانا ہے؟ آپ نے اپنے پھپھو تو پوچھا، سیدہ زینب فرمایا میں ویران اسی طرح چھوڑ کے آئی سا، میرا دل بعد میں مدینے نانا کول جاواں گی، پہلے ویران دے مزار تے حاضری دے رہا ہوں۔ عزیزان گرامی جس وقت سیدہ زینب گئیاں نے اپنے ویران دے مزار تے گئیاں نے، پھر حسین نال کیویں گلاں کیتیاں ہون گیاں، درد سنائے ہون گے، آکھیا ہوئے گا ویر حسین تساں کیا جی سر دا ڈپٹا نہیں اترنا، لیکن میں 5600 میل پیدل سفر کر کے آئیاں، آئے ہائے 5600 میل تقریباً سفر کر کے آئیاں، ویر حسین میں 72 قرآن پڑھ کے آئیاں، 144 گلیاں دے وچوں گزر کے آئیاں، 36 وڈے شہراں دے وچوں گزر کے آئیاں۔ عزیزان گرامی بہن بھائیاں کیویں دکھ سنائے ہوندے، 3 دن سیدزادی اپنے ویراں دے مزار تے رہیاں، پھر حضرت رباب ایک سہل ڈیوٹی دیتی ہے، 3 دن تو بعد سیدہ زینب مدینے والا قافلہ ٹریا آگے، جدو مدینے والا قافلہ ٹریا مدینے دے لوکاں نوں پہلے پتہ چل گیا سیدہ زینب آ رہی ہیں، حسین شہید ہو گئے نے، قسم رب دی او حسین دے نانے دے شہر دے لوگ تاڑا مار دے بیر نکلے، روندے مار نکل گئے نے۔ سیدہ زینب تو کیویں درد سنے ہون گے، کیویں سیدزادی دسیا ہوئے گا، جدو مدینے دے بارڈر تے آئے نے، عزیزان گرامی آکھیا زین العابدین جی پھپھو جی اب ویکھو نا سامنے کیڑا شہر آ گیا آگے، گنبد خضرا نظر آیا، جدو حاجی اج کرن جاندے نے گڈی چ، جدو مکے مدینے جاندے نے ڈرائیور یا کنڈکٹر آ کے ویکھو نبیاں دے سلطان دا روزہ آیا آگے، بندے اٹھ کے قسم رب دی باریاں دے سامنے آ جاندے نے سونے نبی دا روزہ ویکھن واسطے۔ جدو سیدہ زینب نے آکھیا زین العابدین جی پھپھو جی آ کیڑا شہر آیا ہے، گنبد خضرا نو ویکھ کے سید زین العابدین فرماندے نے پھپھو جی یہ میرے نانے محمد دا شہر نظر آیا کہ اتنی گل کیتی سیدہ زینب نے مدینے لو کربلا منہ کیتا، عرض کیتی حسین ویرا تساں کیسی میرا پتر زین العابدین تے سیدہ سکینہ مدینے لے کے جایا جے، آ تہاڈی جوڑی لے کے آ گئیاں، لیکن میری جوڑی تساں اوتے رکھ لئی ہے۔ عزیزان گرامی سیدزادی اپنے نانا دے مزار تے جدو گئیاں نے قرآن دی تلاوت کیتی، نانے دے کے دکھ عرضاں ساریاں سنائیاں گیاں، نانا میں اپنے ویر چھوڑ کے آ گئیاں، آکھیا یو شرط سنان دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پاویں چوک حسین دی، پر نان دا زندہ اسلام رہ جائے۔ آکھیا 3 دن دے دریائے سید تے ہوئیاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں اینا غازیاں شیر جوانا، بیعت یزید قبول نکیتی، بیعت یزید قبول نکیتی، تے دگیال نبی دیاں شانہ آزم صبر حسین دا ڈٹھا، تے وچ کربل دے میدانہ۔ عزیزان گرامی جدو سیدہ زینب اپنے نانا دے مزار تے قرآن پڑھ دیا نے، حضرت فضا نے کندھے تے ہاتھ رکھے آگے، آکھیا بیٹی زینب بس کر دے وہ تسی تلاوت پیا کر دے، منوں ہوندا تواڈے نانے دا مزار پیا ہلدا ہے، نانا پتر چھوڑائیاں ویر چھوڑائیاں سب کچھ چھوڑ کے آ گیا، آکھیا کل نبیاں دے سلطان نانا، کل نبیاں دے سلطان نانا، تے میں اپنا سفر مکایاں، کل نبیاں دے سلطان نانا، تے میں اپنا سفر مکایاں، ایک دین دی خاطر، ایک دین دی خاطر
پردے راسر مت ایک ایک لفظ بچائیا قیامت تک کوئی شمر نہ راسی مت سارے یزید